ساڈے وطن عزیز پاکستان دی حفاظت فرما اللہ، پاکستان دے چپے چپے دی حفاظت فرما اللہ، پاکستان نو تا قیامت آباد فرما اللہ، پاکستان دے حکمراناں نو ہدایت نصیب فرما، پاکستان دے محافظاں دیاں حفاظتاں فرما اللہ، میرے وطن عزیز پاکستان دے اداریاں دی حفاظت فرما اللہ، ساڈی پولیس، ساڈی فوج، ساڈی رینجر اللہ، میرے وطن عزیز دے جتنے ادارے اللہ، ساڈے اداریاں دی حفاظت فرما اللہ، میرے ملک دے محافظاں دی حفاظت فرما، پہرے داراں دی حفاظت فرما، چوکی داراں دی حفاظت فرما، جو سرحداں تے کھلو کے اللہ وطن عزیز دی حفاظت کر رہے ہیں اللہ، انہاں جواناں دی حفاظت فرما اللہ، او پولیس اور فوج دے رضاکار جو عید دے دن بھی اپنے گھر تے بیوی بچے چھڑ کے اللہ ساڑی سکورٹی تے کھلوتے نے اللہ، انہاں جواناں دی حفاظت فرما اللہ، انہاں دیاں محنتاں قبول فرما اللہ، میرے ملک دے چپے چپے تے کونے کونے دی حفاظت فرما، پاکستان نو اندرونی بیرونی دشمناں کولوں محفوظ فرما اللہ، میرے وطن دے اندرونی بیرونی دشمناں دا بیڑا غرق کر دے اللہ، پاکستان دے حکمراناں نو سربراہاں نو ہدایت نصیب فرما، انہاں نو اسلام اور پاکستان دی خدمت دی توفیق عطا فرما اللہ، سانو عمر فاروق جیسا بہادر اور مجاہد حکمران عطا فرما اللہ، سانو ساریاں نو بار بار مکے مدینے دی حاضری نصیب فرما اللہ، سانو رمضان المبارک دے عمرے نصیب فرما اللہ، سانو بار بار حج عمرے دی سعادت نصیب فرما اللہ، ہر کلمہ پڑھنے والے نو اپنی زندگی اندر ضرور مکہ اور مدینہ وخا اللہ، جو منگیا عطا کر دے، جو نہیں منگ سکے سانو لوڑے بن منگیا ہی عطا فرما اللہ، ساڑیاں ضرورتاں ساڑیاں حاجتاں بن منگیا ہی پوریاں فرما اللہ، عید دا روزے تیرے بندے بندیاں نے تیرے سامنے ہاتھ پلائے نے، سوالی فقیر تے مانگت بن کے بیٹھے نے اللہ، جڑیاں آساں امیداں دل چ لے کے بیٹھے نے ساریاں ہی پوریاں کر دے اللہ، کسے نو اپنے در تو خالی نہ موڑی، ساڑیاں چولیاں اپنی رحمت نال بھر دے اللہ، ساڑے اٹھے ہوئے ہتھاں دی لاج رکھ لے اللہ، امقض حوائجنا و حوائج المسلمین اللہ، ساڑا سارا پورے دا پورا رمضان قبول فرما اللہ، آئندہ رمضان پھر ساڑے نصیباں اندر فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم اللہ، جڑے بندے تیرے رستے دے اندر پوری دنیا تے اللہ جتھے جتھے تیری راہ دے اندر اپنی جان قربان کر گئے اللہ، انہاں دیاں قربانیاں قبول فرما، ساڑے شہداء دیاں شہادتاں قبول فرما، ساڑے علماء دیاں قربانیاں قبول فرما اللہ، مجاہدین جتھے جتھے تیرے رستے اندر جہاد کر دے جانہ دا نظرانہ دے گئے اللہ، شہادتاں قبول فرما، پوری دنیا دے مجاہدین اسلام دی مدد فرما وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ میری طرفوں احباب انتظامیہ دی طرفوں تمام خواتین و حضرات نو بہت بہت عید مبارک، تقبل اللہ منا و منکم صالح الاعمال۔